سونا تو لگلے تجا پھر بھی تو مایا. اور ایک مایا جڑا میں بچپن چ اپنے بچپن چ استاد گرامی کو سنیا سی تے وہ دوبارہ ریوائز میرے پیارے بھائی میرے دوست خالد صاحب نے ریوائز کیتا ہے تے مجھے پھر یاد آیا اے مایا حضرت قبلہ پیر بابو جی رحمتہ اللہ علیہ استاد بھی فرماندے سن کہ بہت ہی شوق دے نال سنتے سن سماعت فرماندے سن سنو کہ گڈی آ گئی تے دستے قدرت نے ایسا بنایا تجھے جملہ صاف سے خود سجا بلکہ میں تے کہاں گا کہ اے ازل سے حسین اے ازل سے حسین اور اے ابد تک حسین فیکون تنکل دی گلے کن فیکون اجے کل دی گلے اساں اگے پریت لگائی جدوں دتی میم گوائی جدوں دتی میم گوائی جدوں دتی میم گوائی کب کہا مجھ کو تاج شاہی دے کب کہا مجھ کو تاج شاہی دے عشق احمد مجھے الہی دے رہ کے اندھوں میں تجھ کو دیکھ سکوں مجھ کو مولا وہ خوش نگاہی دے
ਤੋਂ ਦਿੱਤੀ ਹੈ ਮੀਮ ਗਵਾਹੀ ਕੌਣ ਹੋ ਕੋਈ ਨਹੀਂ ਤੁਝ ਸਕੋ